بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب ناجی صاحب۔ جس طرح کہ تسی پچھ رہے ہو، برسات دے وچ جیہڑیاں جانوراں دے نال معاملات چلدے نیں، اوہدے وچ مختلف بیماریاں نیں۔ محکمہ لائیو سٹاک پچھلے اک 4-5 سال توں میس ویکسینیشن دے نام توں پورے ضلعے دے وچ زمینداراں دے ڈور سٹیپ تے، اوہناں دی دہلیز تے ہر جانور نوں مفت ویکسین فراہم کر رہیا ہے۔ تے جتنیاں بیماریاں نیں، جنہاں دے وچ چیدہ چیدہ دا میں ذکر کراں گا، گل گھوٹو ہے، اسے طرح آنتڑیاں دا بخار ہے، پلورو نمونیا ہے، کیپرائن کنٹیجیئس جیہڑی بیماریاں، ہور اس طرح دیاں جیہڑیاں جنیاں وی بیماریاں نیں، اوہناں دے متعلق زمینداراں نوں فری ویکسینیشن فراہم کیتی جاندی۔ ساڈے جیہڑا عملہ ہے، یونین کونسل لیول تے اوہ موجود ہوندا ہے اور اپنی اپنی یونین کونسل دے وچ گورنمنٹ دے دتے گئے پلان دے مطابق اوہ اپنی یونین کونسل دے وچ مکمل ویکسینیشن کمپلیٹ کردا ہے۔ تے الحمدللہ، گل گھوٹو دی میں ایگزامپل دیاں گا کہ پچھلے 2-3 سال توں اوہدا اک جانور وی جیہڑا یا پیشنٹ جیہڑا، مریض جیہڑا ہے، اوہ اس ویکسین دی کامیابی دی وجہ نال سامنے نہیں آیا۔ اسے طرح دوسریاں بیماریاں وی اوہدے تے کافی حد تک الحمدللہ کنٹرول ہے۔ تے اس واسطے کوئی بیماریاں دے جیہڑے معاملات نیں منڈی بہاؤالدین دے وچ، اوہ ویکسین دی وجہ نال کوئی سانوں ایہو جیہے زیادہ مشکلات دا سامنا نہیں کرنا پیندا۔ ڈاکٹر صاحب، گاواں دے وچ وی کوئی اس موسم دے وچ بیماریاں آندیاں نیں؟ گاواں دے وچ زیادہ تر چچڑیاں دا مرض زیادہ پایا جاندا ہے تے اوہدے واسطے فیر اسی جیہڑا لوکل سپرے وغیرہ کیتی جاندی ہے اور ٹیکے وغیرہ وی لگائے جاندے نیں۔ تے بہرحال ایہہ کیونکہ موسمی بیماری ہے، ایہہ بار بار چچڑ پیدا ہوندے رہندے نیں تے ایہدے واسطے زمیندار نوں چاہیدا ہے کہ جدوں وی ایہو جہی کوئی علامت ویکھے تے اپنے متعلقہ ہاسپٹل نال رابطہ کرے۔ ڈاکٹر صاحب، اس ویلے ساڈے ڈسٹرکٹ منڈی بہاؤالدین دے وچ مجھاں دی کی تعداد ہے جیہڑی تہاڈے کول باقاعدہ طور رجسٹرڈ نیں؟ ساڈے کول 450 دے قریب مجھ ہے۔ ٹوٹل 6,27,000 جانور ہے، باقی ساریاں گاواں نیں، 1 لکھ سم تھنگ دے قریب گاواں نیں ساڈے۔ تے ڈیری فارم جیہڑے نیں ایتھے کوئی وڈے لیول they, اوہ کنے کو نیں سر؟ ڈیری فارم جیہڑے بہت زیادہ اسٹیبلش نیں، اوہ تے چار پنج نیں، جنہاں کول 100 دے اگے پچھے جانور نیں یا 100 توں زیادہ نیں۔ تے باقی میڈیم لیول they ایتھے جیہڑے لائیو سٹاک فارمر نیں، عام ٹریڈیشنل طریقے نال، بہت سارے جیہڑے نا، 6,27,000 میں عرض کیتا کہ ٹوٹل لارج اینیمل پاپولیشن ہے۔ یعنی ایہہ جیہڑے وڈے ڈیری فارم تسی ذکر کیتا ہے کہ چار توں پنج جیہڑے نیں نا وڈے وڈے ڈیری فارم نیں۔ جی، جی۔ ایہہ میں پچھ سکنا سر جی کہ کیہڑے کیہڑے زمیندار نیں، کیہڑے کیہڑے فارمر نیں جنہاں نے ایہہ وڈے وڈے جیہڑے ایہہ ڈیری فارم بنائے نیں؟ ایہدے وچ حاجی حبیب صاحب نیں، ایہناں دا ندیم افضل چن صاحب؟ جی؟ ندیم افضل چن صاحب؟ نہیں، نہیں، اوہ میں اوہناں دا وی کرنا ہے۔ اوہناں دا، مطلب، اوہناں نے آرگنائزڈ ڈیری فارم نہیں، اوہناں کول جانور بہت نیں۔ اچھا۔ لیکن جس طرح اک کمرشل ڈیری فارم جیہڑا تسی کہہ سکدے ہو نا، کمرشل ڈیری فارم دے وچ تے عام ڈیری فارم دے وچ بڑا فرق ہوندا ہے۔ کمرشل ڈیری فارم اوہ ہوندا ہے جیہدے تے تہاڈے کول ملکنگ مشین ہوندی ہے، کوئی سائلیج یا ایس ٹائپ دی جیہڑی چیز نا، اوہناں نوں اسی کمرشل ڈیری فارمز کہندے ہاں، ٹھیک ہے۔ اوہ ایتھے اوہناں دی میں متعلق کہہ رہیا کہ اوہ چند اک نیں۔ باقی جیہڑا زیادہ جانور والے نیں، ندیم افضل چن صاحب وی نیں، طارق رائکا صاحب دے کول وی کافی جانور نیں، ہور افتخار صاحب نیں پھالیے دے وچ، اوہناں کول وی 150-200 جانور نیں، لیکن اوہ ٹریڈیشنل طریقے نال اپنے جانور رکھ رہے نیں۔ تے جیہڑا تھوڑا جیہا کمرشل لیول تے آئے نیں، مانگٹ دے وچ ارسلان صاحب نیں، اوہناں دے ڈیری فارم اچھا ہے، حاجی حبیب صاحب دے کول ملکنگ مشین لگی ہے، ہور اک دو ایسے طرح دے ہن جنہاں کول کمرشلی لیول تے اوہناں نے اپنا فارم نوں پراپر طریقے نال مینج کیتا ہے۔ سر جی، گورنمنٹ آف پنجاب، محکمہ لائیو سٹاک جیہڑا ہے، ایہہ زمینداراں نوں کتنا کو فیسیلیٹیٹ کر رہیا ہے ڈیری فارمنگ دے حوالے نال؟ کیا ایہناں نوں کوئی قرضے شرضے وی دین دے کوئی پروگرام ہن گورنمنٹ دے؟ دیکھو جی، قرضہ ڈائریکٹ ساڈا محکمہ نہیں دیندا، ٹھیک ہے۔ قرضہ ADP اور دوسرے جیہڑے بینکس وغیرہ نیں، اوہ دیندے نیں۔ ساڈے کول لوک فزیبلٹی رپورٹ لیندے نیں، ساڈا محکمہ اوہناں نوں فزیبلٹی رپورٹ تیار کر کے دیندا۔ باقی تھرو پراپر چینل جیہڑا بینک دے دوسرے ریکوائرمنٹس نیں، اوہ پورے کر کے زمیندار قرضہ لے سکدا ہے۔ اس توں علاوہ جیہڑا لائیو سٹاک ڈپارٹمنٹ ہے، اوہ فری آف کاسٹ ویکسینیشن، اوہناں نوں ڈور سٹیپ تے سروسز، ٹریٹمنٹ، بنیادی ساڈا مقصد جیہڑا ہے اوہ ایہہ ہے، کیونکہ گورنمنٹ آف پنجاب لائیو سٹاک جیہڑی اوہ پیراڈائم شفٹ جیہڑی فرام کیوریٹو ٹو پریونٹیو، یعنی کہ علاج دی بجائے حفاظتی تدابیر تے زیادہ زور دے رہی ہے کہ ویکسینیشن وغیرہ، اگر بیماریاں نوں روکیا جائے، بجائے ایہدے کہ جیہڑے اخراجات ٹریٹمنٹ دے اتے ہوندے نیں، اوہ اگر بیماری نوں ہون توں پہلے روکیا جائے، گورنمنٹ دی توجہ زیادہ ہن اوہدے ول ہے۔ ساؤن بھدر دے وچ گل گھوٹو دی بیماری پچھلے 3-4 سال توں منڈی بہاؤالدین دے وچ ویکسین لگن دی وجہ توں بالکل نہیں ہے۔ جی، الحمدللہ۔ کوئی اک وی جانور جیہڑا ہے اوہ منڈی بہاؤالدین دے وچ گل گھوٹو جیسی جیہڑی موذی مرض ہے، جیہدے نال بڑے جانور ضائع ہو جاندے سن، پچھلے 4 سال، 4-5 سال توں منڈی بہاؤالدین دے وچوں ایہدا بالکل صفایا ہو گیا ہے۔ جی۔ اور اوہدی جیہڑی وجہ ہے اوہ ویکسین دا بروقت لگ جانا ہے۔ اور ایس ویلے وی گورنمنٹ جیہڑی ہے، اوہناں نے ہر یونین کونسل لیول they اتے محکمہ لائیو سٹاک دا عملہ موجود ہے، جیہڑا گھر گھر جا کے، ڈیریاں دے اتے جا کے تے جانوراں نوں حفاظتی ٹیکے لا رہیا ہے۔ جی، بالکل ایسے طرح۔ ایہہ جیہڑی گل ہے، سانوں اج ایڈیشنل ڈائریکٹر، محکمہ لائیو سٹاک منڈی بہاؤالدین نے اک انٹرویو چ دسی ہے۔ تے اسیں تمام دوستاں اگے گزارش کراں گے، تمام زمینداراں نوں ایہہ مشورہ دیواں گے کہ اگر کسے دا کوئی جانور رہ گیا جیہنوں ویکسین نہیں ہوئی، تے اوہ براہ راست اپنی یونین کونسل دے وچ جیہڑا مرکز قائم ہے، اوتھے جا کے اپنی کوئی شکایت درج کروان یا اوہناں نوں جا کے اطلاع دین، تاکہ اوہناں دا جیہڑا جانور ہے اوہ اس موذی مرض توں بچ جاوے۔ ناظرین، ایہدے نال ہی اج دے پروگرام دا ویلا مکدا ہے۔ انشاءاللہ کسے نئے پروگرام دے نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ پاکستان زندہ باد۔